بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام على حسن مسموم الوالا حسین الغریب جیندیاں بھیڑی رول گیا اللہ زی شام بواکے سفر سجاد گیدے تے اکبر دے گات لانا لے پاٹ جگر گیا اہل عابد دا ڈٹھے مادے کھلے روندی کڑی گال پردا پیاں پاؤں کے سفر سجاد گیتے تے اکبر دے گات لانا لے پھاٹ جگر گیا شام دے دربار چ پیش ہوئی نا حالت گیڑی آئی جھل جھل کے پتھر بیوار ساوانگوں تے ہن اجڑیاں بہو تھک بیاں جدا مک والار دمشق دے شراب جو مست ریاں